او میری بھین، ایہہ ضد چھڈ دے، ایویں ضد کریسیں تے بھکھی مر جاسیں۔ بھکھی؟ آئے میں تینوں پیا آہنا روٹی سنت نال کھا لے، نہیں تے میں کھا جاونی ہے۔ یا مڑ بھکھ توں کڑل پوسنی تے مجال ہے میں تینوں ڈاکٹر ولے لے جاواں تے خبردار توں وی لے جیوں۔ میں شادی کرنی ہے تاں اپنی پسند دی کرنی ہے بس۔ او دھیاں بھیناں ایہو جیہاں گلاں نہیں کریندیاں، کیوں ساڈی عزت دا بھڑلکا کڈھوں ہے توں؟ پہلے تے وڈے تمغے لگے ہوئے ہن۔ جیہڑے بے عزتی دے تمغے توں لوائی کھلی ہے، کوئی گھٹ نے؟ میں نہیں کھاندی، آپ پہلے میری شادی کرو۔ نہیں کھاندی آ تے مڈھوں نہ کھا، میں پیا کھانا، بیٹھی رہویں میں بھکھی تسے۔ اور مینوں گرہ دے کے۔ بھونک نہ، ہک میں منہ دے اُتے مریساں، توں ہی توں دماغ خراب چا کر۔ ہاں، چگل جے۔ ہک تاں آلو دے چا۔ میں پیا آہنا چپ کر کے بہہ۔ مر جا، مر جا، مگروں لہہ جا، ساڈے کے الزامات، اتھے جا کے رو، باہر جا، گلی وچ رو۔ شرم تاں نہیں آندی پئی؟ روٹی دے مگر ہلکا ہو کے اوہنوں باہر پیا کڈھنا، بھاویں اوہدے نال اگاں کسے نال وگ جاوے۔ ہاں چٹکی سچا ہے، بوہا بند کر، ٹکا کے چنگی ریت توں۔ ہاں۔ میں زہر کھا کے مر ویساں، تساں کرو بند۔ او بڈھے منہ تیرا، کھاون تاں دے سنت نال ہو، ہیں؟ کوئی نہیں، او تینوں پرنیندے اسی۔ بوہا بند کر آیا۔ چنگا کیتا ہے۔ بھارا۔ میں پیا آہنا مورا کر۔ اے اونج اونج کائی بلا مار، اینوں مگروں لاہ۔ اوئے مر جاسی تے پرچہ ہو جاسی۔ پرچہ؟ اینوں ڈھک اندر۔ چا کے ڈھک اینوں۔ دفع ہو جا۔ اے لکھ۔ آ بلی لے گئی کبوتر میرے۔ اے لکھ۔ جا بلیا، تیرا کھانا خراب ہووے۔ اللہ کرے گوشت والے پھٹے تے جاویں، تیں اتھاں ویہندی رہ جاویں تے تینوں چھچھڑا نہ لبھے۔ ایڈے سوہنے میرے کبوتر۔ اللہ کرے چوہا پھدن لگے تے ایں چیک کرے، توں کڑال پے جاویں، توں کھلی رہ جاویں۔ ایڈے سوہنے میرے کبوتر آ۔ جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ رولا پائی کھلے نے؟ او مجھ وچ آئی تے او نکل گیا، میرا مطلب کہ کھڈا لیا ہے کبوتراں واسطے۔ سوہنا ہے جی، سوہنا ہے جی، آ ترٹا ہویا تھوڑا جیہا۔ کوئی نہیں، او تے ٹک لا سر۔ چلو ٹھیک ہے۔ پیر صاحب، ہک کم آیا سے تہاڈے کول۔ حکم کرو۔ جی، بڑے تنگ تے ذلیل ہوئے کھلوتے آں۔ جیہڑی ہے نا ساڈی بھین، او کسے نوں کیتی ودی ہے پسند او۔ تے آہندی ہے، میں اس توں سوا کوئی نہیں پرنیونا۔ تے اتوں او کی آہندے، چٹکی کیتی ودی ہے، ٹکر نہیں کھاندی۔ بھکھ ہڑتال۔ بھکھ ہڑتال اتوں کیتی بیٹھی، میں کوئی نہیں کھاونا کہ مر جاساں، میں مہراں لا لیساں، میں پرنیونا ہے تے آپ دی مرضی دا پرنیونا ہے، جتھے میں پیا آہنی آں۔ تے کوئی ایسا تویت دیو کہ اوندے دل دے وچ او عشق دا بھوت ایں جاوے، پھر کریندا جاوے۔ ہائے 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 ہائے، عشق دا بھوت تویتاں نال نہیں جاندا۔ کیوں؟ ایہہ جیہڑا عشق ہوندا ہے نا، ایہہ بڑی بھیڑی شے ہے۔ تویت عشق والے بندے تے اثر ہی نہیں کردے۔ پیر صاحب، کچھ کرو۔ ہاں، ایہدا کوئی حل کر۔ ایتھے بہو نا اک واری، مینوں حساب کتاب کرن دیو۔ ایتھے آ، پیر صاحب نوں بہن۔ اچھا، چھوہر دا ناں کی ہے بھلا؟ بلبل جی۔ بلبل۔ ہاں جی۔ صحیح۔ تے اوندی ماں دا ناں کی ہے؟ ماں دا ناں زرین۔ زرین۔ اصل تے نا، او جدے چاہندی ہے نا، اوتے اوندی شادی کر دیو۔ سانوں پتہ ہی کوئی نئیں کدے چاہندی او، میں آپدی پسند دی شادی۔ او بھائی، میری گل سنو، او بے وقوفو، ٹھیک ہے، او جدے پسند کردی پئی نا، او بندہ میں ویکھی کھڑا، بندہ منہ متھے لگدا جے۔ اچھا۔ ٹھیک ہے، بندہ سوہنا سنکھا جے، پڑھیا لکھیا جے، اوہنوں اودے پرناؤ چا۔ جے تسی نہ پرنیسو تاں تہانوں اس زہر دے کے، ٹھیک ہے، آپ اس اودے پرنی جاونا۔ جے نہیں، او تہاڈے نال اوہنے کوئی او چالا کرنا ہے بھئی تسی بڑیاں بھیڑیاں پھس جاونا ہے۔ اسی کیہڑی گل توں پھس جاساں بھائی؟ اوکے، توں چپ کر کے بیٹھا، میں او بھونکی جانا، میرا سارا ساک بیٹھا کھلوتا۔ چپ کر، میں بولنا۔ پیر صاحب، ایندا کوئی حل کڈھو ہن تسی، اسی تاں تہاڈے کول آئے آں۔ ہاں جی۔ حل نکل آندا ہے۔ میری گل سنو۔ دس۔ میرا جیہڑا حساب کتاب ہے نا، اوندے وچ ایہہ آ رہیا بھئی تسی بھین نوں دینا ہے مار، تسی جاونا ہے ڈکی، تے زمین عاشق دے کم آونی۔ لا، ایویں عاشق دے کیویں کم آ جاسی؟ او بھائی، قانونی طریقے نال نا، قانونی طریقے نال جیہڑی ہوندی نا معشوق، اوندی زمین عاشق ہی لے جاندے ہوندے نے۔ نواں کوئی قانون نکلیا ہے بھئی، اسی تاں کدی نہیں سنیا ہے۔ اک منٹ۔ میرے جیہڑے موکل نے نا، او ایہہ کہہ رہے نے کہ منڈا سوہنا ہے، اوندے نال اوہنوں تسی پرنا دیو۔ ہن سانوں پتہ ہی نہیں او منڈا کیہڑا۔ کوئی ناں دا پتہ ہووے اوندے دا۔ او کیڈے بے وقوف نیں۔ ٹھیک اے۔ او تسی بہن نوں پچھو بھئی او بندہ کیہڑا اے، او تہانوں ٹکریسی، تسی نکاح ٹھوکو۔ پتہ ای کوئی نہیں۔ چٹکی اپنے ذہن وچ گل آئی وی نہیں۔ ہاں۔ ایڈے ذہن تہاڈے ہوندے تے مڑ تسی پیر نہ بنے بیٹھے ہوندے۔ نہیں جی پیر صاحب، صحیح اے، چل چٹکی چلیے۔ بھائی ہدیہ لگسی۔ ہاں۔ تہاڈا کم انشاءاللہ سدھا ہو جاسی۔ کتنا؟ 5000 روپیہ صرف۔ ہو گیا؟ ہاں جی۔ پنج ہی؟ پنج توں گھنیاں تے تہانوں میں گلاں دساں۔ کے؟ ہاں۔ کجھ دے، کجھ میں دینا۔ تے ایہہ مارن والی جیہڑا اے نا، ایہہ غلطی نہ کریا۔ چلو، ابا دے دے چا، مڑ دو ادھ کے دیونے، ابا دے دے چا، گھر کر لیساں۔ چلو، بس ٹھیک ہو گیا۔ ہک لمبا رہے۔ جاؤ، اس توں پہلاں کہ او منڈا جیہڑا کہ نہیں ہور دے پرنیوے۔ ٹھیک اے جی۔ ہاں، ٹھیک۔ چنگا پیر جی۔ چنگا۔ دعا کیتی رکھیا۔ ہاں، دعا کیتی رکھساں۔ تسی دعا کرے میرے کبوتر لبھ جاون۔ پر بلی کھا پی گئی اس۔ میرے دو پیسے دے چا۔ او دینا، میں تیرے پیسے کھاندا پیاں، کدے جاونا؟ اوئے کی، توں سارے راہ راند گھتی آیا ایں۔ او چٹکی جیہی آ، او آ موئی پئی اے یار، چڑوک چا کیتا ای ہن۔ اوئے مرنا ای عاشق دا ناں دس کے مریا، میری سن۔ اوئے، ایہہ تاں جیندی۔ کیا تھی گئے؟ کچھ وی نہیں ہویا۔ منی گیا، دس ہن مائی، او عاشق دا ناں، تینوں اوندے نال اسی پرناویے۔ سچی؟ ہاں، سچی۔ موبائل، میں انہاں کوں کال کرینی آں۔ دے اس۔ راضی کیڈی ڈاڈھ ہوئی کھڑی۔ ہیلو۔ چل جلدی آ، میرے بھائی ہن من گئے۔ چل آ ونج، گھر آ ونج۔ سانوں اوندا ناں تاں دسو۔ ہن ایتھے کھلو کے میری گل ای سن لا سنت نال۔ داج دوج ذری دا کوئی نہیں، پسند دا پئی وواہ کرنی اے، تے نہ کوئی زمین دا ہک ٹپا ای کوئی نہیں۔ ہاں۔ ویہلی اے توں۔ ہاں۔ میرے کوں کشا وی نہیں چاہیدی، بس میری اوندے نال شادی کرا دو، تہاڈی مہربانی۔ السلام علیکم۔ توں کہ بلائے مصلی جیہا، آ وگ جا، دمی آویں۔ پرے دفع۔ ایہہ تاں ہے۔ ہاں، آ کلمہ۔ اوئے، میرا ناں ہے ہیلی کاپٹر بلدا جہاز۔ دس اوئے میرے سالیو، جوڑی کیسی لگدی پئی ہے؟ میں تیرے کالے منہ دے چوں چٹے دند بھن چھڈنے، منہ دے اُتے ٹھوک کے۔ تے میں تینوں پے جانا۔ توں چپ کر کتیا۔ توں خود ہی آ کے میرے کوں سدا، ہن میں سدی کھڑی ہاں تے کیوں والی کریندے کھڑے؟ اساں آکھیا اس کالی کڈھڑی نوں سدا کے ساڈے گھر چ بوا، ہاں؟ بس میری ایندے نال شادی کرو۔ او تینوں شرم تے حیا کوئی نہیں آیا؟ بے حیا وا۔ اوندا رنگ ویکھ، حسن ویکھ، او کالی کڈھڑی ہے۔ بہ۔ سالا صاحب، اے کلر سکیم ہے۔ چٹکی ہے۔ ہاں؟ چل جا پیر نوں سد لیاویں نا توں۔ اے پیر نوں بہن دے او۔ منہ دے اُتے رکھ کے تیرے ٹھکیساں، تینوں دیواں۔ پرنینے آ تینوں ہنے۔ آ جا پیر، آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام پیر جی۔ ہاں جی، ویکھیں نا، میں بڑے بڑے رشتے کرائے نیں، ٹٹدے رشتے میں گھٹائے نیں۔ ٹھیک ہے، تے مینوں پتہ ہا کہ رشتہ ہو گیا ہونا، تے خوشخبری سناؤ تے مینوں مٹھیائی دیو گا۔ لے۔ نہیں، توں تاں اچھا، ہک گل سن لو میری۔ سنا لا پہلے ساریاں۔ میں 5000 اگے لیا تہاڈے کول۔ لیا۔ 10,000 میں خوشخبری دا لونا نے۔ ٹھیک ہے، تے ٹوکری 5 کلو والی مٹھیائی۔ میں تیری امید توں ہی زیادہ دیساں۔ ہاں۔ کیوں پیرا؟ ہاں۔ توں تاں پیا آہنا ہے کہ بڑا سوہنا ہے، تے حسن ہے، تے چٹا شفید تے آئے ہوئے، ہاں؟ آئے؟ ہاں جی۔ نہیں یار، ایڈا کوڑ نہ مارو۔ لے۔ تے مڑ میرے جیہڑے موکل ہن نا، انہاں کول غلطی ہو گئی ہونی پئی۔ انہاں کول، حالانکہ میرے کول غلطی کدے ہوئی ہی نہیں۔ ٹھیک، اصل جیہڑے موکل ہوندے نا، انہاں نوں کالا بندہ بڑا سوہنا لگدا ہے، اے چند رنگا لگدا ہے۔ تے او تاں مڑ انہاں اینوں ویکھ کے تے آکھیا وی پرا ہو یار۔ پیر توں وی سوہنا لگدا ہوسیں آپ دے موکلاں نوں۔ بھائی مکدی گل اے، ایندا مرن قبول اے، اینوں اسی نہیں دیندے۔ آ کنجرو، بھین نوں مار چھڑیا، کسے دے کم نہ آون دیا۔ اچھا، تے میں جاواں ہن مڑ۔ ہتھ چٹکی، اینوں کدے جاندا؟